السلام علیکم بیلیو، کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ امید اے خیر مہر ہوسی دی۔ ایہہ ویڈیو بنان دا مقصد جیہڑا اے، ایہہ تسی ویکھو، ایہہ کتاب اے، مقدمہ پنجاب، ڈاکٹر تراب الحسن صاحب سرگانہ صاحب دی کتاب اے اور ایہہ گفٹ ہوئی اے اور گفٹ کیتی اے خالد بھائی جیہڑے نیں، اوہناں تقریباً 100 لوکاں نوں اوہناں بھجوائی اے۔ ایہہ کتاب جیہڑی اے فری گفٹ کیتی اے۔ 1180 روپیہ اس کتاب دی قیمت اے اور خالد بھائی ورگے جیہڑے میں آہنا کہ پنجابی ایکٹیوسٹ جیہڑے نیں، اوہناں واسطے میں سپیشلی کہ بڑی گل اے کہ اگر 100 لوکاں نوں تسی بھیجی اے اور 1100 ہک کتاب دی قیمت اے، تے یقیناً تسی اندازہ کر سکدے او کہ خالد بھائی جیہڑے نیں، اوہناں کوشش کیتی اے کہ زیادہ توں زیادہ جیہڑے لوک نیں، اوہناں تک ایہہ کتاب جاوے اور اوہ پنجاب دی تاریخ یا مزاحمتی کردار جیہڑے پنجاب دے نیں یا جنہاں پنجاب دیاں مزاحمتاں دے وچوں اوہناں نسے بھج گئے، اوہناں حصہ نہیں بنے، اوہ تاکہ ساڈی نویں آؤن والی پیڑھی جیہڑی اے، اوہناں تک وی ایہہ گل بات اپڑے اور خاص طور تے جیہڑے ایکٹیوسٹ نیں، اوہناں نوں وی ایہہ کتاب ضرور پڑھنی چاہیدی اے۔ کتاب دے اُتے تبصرہ میں بعد وچ کرساں دا، کیونکہ اجے فی الحال میں پڑھی نہیں اے اور میرے تک پہنچی اے اور رب کرے کہ ساڈی جیہڑی نویں پیڑھی اے، اوہ پہلی گل تے کہ اپنی دھرتی دے نال جڑے، اپنی مٹی دے نال جڑے اور اپنی جیہڑی ساڈی رتل اے، ساڈی ہسٹری اے، اوہدے نال جڑے۔ اور خالد بھائی دا میں شکریہ ادا کرنا کہ مینوں وی اوہناں بھجوائی اے۔ بڑی ایفرٹ اے اوہناں دی کہ اوہناں 100 لوکاں نوں گفٹ کیتی اے۔ پہلی گل ایہہ کہ کتاباں پڑھن دا رواج جیہڑا اے ساڈے وچ، اوہ ای مکدا جاندا اے۔ لوک ہن کتاباں پڑھن والے پاسے جاندے ای کوئی نہیں پئے۔ اور ایہدے وچ اگر کوئی تہانوں پلیٹ وچ رکھ کے اتنی اک مہنگی کتاب اور بڑی زبردست اس دی جیہڑی لکھائی اے، کاغذ اے، اور فیر جمہوری پبلیکیشن والیاں ایہہ بھیجی اے، اوہناں بڑی زبردست اچھی پیکنگ دے وچ اوہناں بھیجی اے اور بڑی زبردست۔ تے اللہ تعالیٰ ساریاں نوں خوش رکھے۔ جیہڑے جیہڑے بندے دی وی جو جو ایفرٹ اے، ڈاکٹر تراب الحسن صاحب جیہڑے نیں، اوہناں دی وی بڑی ایفرٹ اے کہ اوہناں اس چیز نوں سمجھیا کہ ساڈی پیڑھی نوں ایہہ چیزاں جیہڑیاں نیں پڑھنیاں چاہیدیاں نیں، اور اوہناں کوشش کر کے اس نوں ودھیا طریقے دے نال لکھیا۔ مڑ جمہوری پبلیکیشن والے جیہڑے نیں، اوہناں اس نوں چھاپیا۔ اور فیر ایہہ کہ خالد بھائی جیہڑے نیں، اوہناں ایفرٹ کیتی اے۔ میں آہنا کہ ہور ساڈے دوستاں نوں we effort کرنی چاہیدی اے۔ اور ایہہ بک جیہڑی اے، ساڈے جیہڑے صحافی نیں، صحافتی طبقہ، چاہے لاہور وچ بیٹھے نیں یا جتھے جتھے بیٹھے نیں، اوہناں وچ جیہڑے پنجابی صحافی نیں، اوہناں نوں وی ایہہ بھیجنی چاہیدی اے، کیونکہ اوہناں اگوں مزید فیر کئی دفعہ اوہ اپنے کالم وغیرہ جیہڑے لکھدے نیں یا جیہڑی کوئی ہور کدی اوہ گل بات کردے نیں ڈفرنٹ ٹی وی چینلز دے اُتے بیٹھ کے، اوہ فیر اوہ گل بات وی کرن اور اوہناں کول ایہہ کم از کم معلومات جیہڑی اے، ایہہ ضرور ہونی چاہیدی اے ساڈی ہسٹری دی، تاریخ دی۔ تے اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ آباد وسو۔